السلام علیکم جناب, گڈ نائٹ شو ہے تمام دوستوں کو اقسام ویلکم ویلکم جناب. آج جی راکھا پر اس برابر خدمت ہے حاضر جناب نوے نوڑے تو نوے فرمائشہ دنال جناب جیرے دوست سارے چینل کو سبسکرائب کی دی بیٹھن مہربان جناب شکریہ تھا ہون کرن دا نوے سجن تا نوے بیلی سارے چینل کو ضرور سبسکرائب کرے سن جیرے دوست سارے پروگرام میں حصہ گنن چاندن اس سارے رابطہ کرے سن سارے رابطہ نمبر سہی 0316488515 میں خاص طور پر ان دوستوں کا شکریہ ادا کر سکے جڑے دوستوں کو فیس بک واٹس ایپ تے سارے لنک سارے ویڈیو دوستوں نال شیئر کرنے پے مہربانی جناب شکریہ خاص طور ان کرن دا سرائی کی ڈوڑے سونا تو پہلے جناب میں تمام دوستوں کو گزارش کر سکے کہ جناب سارے چینل کو ضرور سبسکرائب کرے سو اور نال نال گھنٹے کو دبے سو تاکہ اسا جیڑا بھی نوا پروگرام اپلوڈ کروں دوستوں کو سارے کو پہلے نوٹیفیکیشن مل ویلے جناب مہربانی شکریہ. اج کا خاص پروگرام جناب اسا چیف آف مجو خان دے نام کرن پے جناب انہی دے تاون نال جناب سارے چینل دے تے 400 سبسکرائبر کمپلیٹ تھی گئے جناب مہربانی جناب شکریہ چیف آف مجو خان ہجانا صاحب. اج دے پروگرام وچ میں خاص طور تے شکریہ ادا کر سا چیف آف مجو خان ہجانا جناب ایسا کو یاد کیتے بیٹھن دبئی تو مہربانی جناب شکریہ سارے پروگرام میں حصہ گرن دا اور سارے نال تعاون کرن دا انہاں دے کو دوستاں جناب انہاں کو بھی پروگرام میں شامل کر سو سارے نال نال رسو آر جرا قبل ہوتے انہاں دا پیارا دوست ہے جناب نواب زریاب خان سکھانی نواب سنے خان بلوچ نواب عدیل خان بلوچ راشد خان بھوٹا جناب نواب احسان خان کھرل جناب مہربان جناب شکریہ تمام دوستوں نے سارے پروگرام میں حصہ گنن دا اور سارے نال تعاون کرن دا. محبت دا تیکو جہاں یاد ہو سی او بچپن دا ویلا اجا یاد ہو سی سرے کی براہ سن سو ذرا غور کرے سو محبت دا تیکو جہاں یاد ہو سی او بچپن دا ویلا اجا یاد ہو سی او سنن دی عادت محبت دے گالی او وعدے تے قسمہ قرون یاد ہو سی محبت دے ٹالی تے پتہ نہیں رہا تک یار ٹالی دی چھا یاد ہو سی او اردی زبان تو تیرا نہ گندا تکو چچرے شاکر دا دا یاد ہو سی مہربانی جناب شکریہ. میری خستی حالت نے کڑی میرے دشمن بھی پر نم تھی گئے آ بھرتے آ کس نال اندے میری سوچ کو لو بد کم تھی گئے میری خستی حالت نے کڑی میرے دشمن بھی پر نم تھی گئے آ بھرتے آ کس نال اندے میری سوچ کو لو بد کم تھی گئے سر کالا ہا چم چٹا ہا سر چٹا کالا چم تھی گئے کوئی یکدم شاکر یاد آگے ٹھڈ سانے کتے سر کم تھی گئے اسا ٹھاٹ دے وستے پائے ہاسے آ پیار دی سختی چاہتی اسا ٹھاٹ دے وستے پائے ہاسے آ پیار دی سختی چاہتی انجام دی نہیں پرواہ کیتی گل ہجر مصیبت چاہتی حالات وساری تاڑے چان جن گردن آن سجاتی کہیں ہیلے شاکر موت آوے بن گئی ہے روگ حیاتی تیرے نال پیار میں کر بیٹا میرا پیار مذاق نہ سمجھی تیرے نال پیار میں کر بیٹھا میرا پیار مذاق نہ سمجھی بندے سنگت بنا کے چھوڑ وے نہ سکو ایندا یار نہ سمجھی جتے دل ہووی ازما سکدی ساری سنگت بیکار نہ سمجھی تیرا ہو کے شاکر مار وے سی سکو وقت گزارا نہ سمجھی. خیر ہووی چیف آف مجو خانہ جانا تیری فل خیر ہوے جناب جنہیں دوستوں کو ساری سرے کی پوئٹری پسند آنی پی ہے ساری سرے کی شاعری پسند آنی پی ہے جناب انہیں کو یہ گزارش کرے سو لائک تو شیئر کرے سو جناب انہیں تمہارے پیسے تو نہیں لگنے جناب مہربانی شکریہ جناب تعاون کرنے کی. کل شار تیرے ایک شخص ملے جڑا من تقدیر روندا کل شار تیرے ایک شخص ملے جڑا من تقدیر روندا ہسی ہتھ وچ خط کئی سنگ دل دا پڑھ پڑھ تحریر روندا کدی بہ ویندا ہاں خاک اتے وت مار لکیرا روندا ہاں ہاں شاکر کہیں تانگ دے وچ چم چم تصویر روندا تو سکدی سیج تے نیندر آوے تے کو نیندر چ کوئی پکریندا ہاں ادھ رات کو تینے شہر دے وچ اک شخص آوازاں دیندا ہاں کوئی
مخلص بن کے نہیں آیا بھر باکا در کھڑکے دا سج ابرے شاکر ماتم ہر شخص ارمان کرے دا۔ ٹھیک ہے جناب، چیف آف مجو خان ہجانا جناب آخری ڈوڑا تواری نظر کرسا۔ ٹھیک ہے جناب، اگر پروگرام دے وچ کوئی کمی پیشی رہ گئی ہے جناب ولاسن نے رابطہ کرسن، ناراض تھیون دی بالکل گنجائش کہ نہیں۔ اللہ دولتا نال نوازیا ہائی اینڈ مان کریں دا کیوں ہیں، اللہ دولتا نال نوازیا ہائی اینڈ مان کریں دا کیوں ہیں، غریب کتا نے غربت دے سردار مریں دا کیوں ہیں، مجبور ہاں شاکر شوق تا نہیں گلا ڈھیر کریں دا کیوں ہیں، خیرات نہ دے تیری مرضی اے کشکول بنے دا کیوں ہیں۔ مہربانی جناب، شکریہ تمام دوستاں دا۔ ٹھیک ہے جناب، این ٹائم آر جے راکھا بلوچ کو ڈسو اجازت ویندے ویندے میں تمام دوستوں کو گزارش کرے سا جناب آر جے راکھا بلوچ کو اپنی دعاؤں وچ یاد کیتا کرو اور سنیل تاون کیتا کرو جناب، سارے چینل کو سبسکرائب تے لائک تے شیئر ضرور کیتا کرو۔ ٹھیک ہے جناب، اللہ حافظ۔